یا نبی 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 گناہگاراں دا سہارا یا نبی یا نبی گناہگاراں دا سہارا یا نبی یا نبی۔ اور متا کوئی ہاں جی تے او پھر میاں محمد صاحب کھڑی چیری والے رحمت اللہ تعالی علیہ پھر اس نو اپنے اشعار دے بیان فرمایا کہ دل بر دے دروازے اتے تا پکیاں لائیے جھوکاں، ہاں دل بر دے تبا ہن اسا مرد اللہ اکبر کے دل بر دے دروازے اتے تا پکیاں لائیے جھوکاں اور نویں نویں نہ یار بنائیے وانگ کمینے لوکاں، دل بر دے دروازے اتے تا پکیاں لائیے جھوکاں نویں نویں نہ یار بنائیے وانگ کمینے لوکاں، ہے نا اللہ سا سب نصیب فرمائے۔ یا نبی یا نبی یا نبی یا نبی گناہگاراں دا سہارا یا نبی یا نبی گناہگاراں دا سہارا یا نبی یا نبی بیچاریاں دا چارہ یا نبی یا نبی یا نبی یا نبی۔ اور یارو منگو اے دعا سونا لوے گھر بلا، آمین۔ یارو منگو اے دعا سونا لوے گھر بلا، دیکھا روزے دا نظارہ یا نبی یا نبی ویکھیے روزے دا نظارہ یا نبی یا نبی یا نبی یا نبی۔ اور لکھاں تاجاں والے تیرے روزے اتے آمدے، لکھاں تاجاں والے تیرے روزے اتے آمدے، ہووے رحمت دا اشارہ یا نبی یا نبی ہووے رحمت دا اشارہ یا نبی یا نبی یا نبی یا نبی۔ اور مومنوں خوش ہو سی نصیب آ جگئے، مومنوں خوش ہو سی نصیب آ جگئے، آیا عرشاں دا تارا یا نبی یا نبی آیا عرشاں دا تارا یا نبی یا نبی گناہگاراں دا سہارا یا نبی یا نبی یا نبی یا نبی۔ اور ہادی مرسلاں حل کرو مشکلاں، ہادی مرسلاں حل کرو مشکلاں، اوکھے ویلے جے پکارا یا نبی یا نبی اوکھے ویلے جے پکارا یا نبی یا نبی بیچاریاں دا چارہ یا نبی یا نبی۔ اور کوے سعدی یا حلیمہ سرور انبیاء، کوے سعدی یا حلیمہ سرور انبیاء،
تیرے باجو نہیں گزارا یا نبی یا نبی تیرے باجو نہیں گزارا یا نبی یا نبی کوے سعدی یا حلیمہ سرور انبیاء تیرے باجو نہیں گزارا یا نبی یا نبی یا نبی یا نبی